جی؟ ساوا بچہ آ گیا۔ ساوا؟ ہاں جی۔ ساوا کیہنوں کہندے نیں؟ زردا، سبز رنگ نوں۔ سبز رنگ نوں؟ آہو۔ کہ رتا رنگ؟ نہیں، نہیں، ساوا۔ کالا۔ آہو۔ ساؤ جناب، حسن چیک کرو وچھے دا، ماشاءاللہ، کوئی ماردے نہیں۔ منہ پھڑ، کوئی گل نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ ایہہ چوگا کہ چھکا لگا ہے؟ چھگا جی۔ چھگا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں تے ویراں نوں، دوستاں نوں، بھراواں نوں۔ تے دوستو، اسیں جناب ایس ٹائم علی بھائی دے ڈیرے تے کھڑے آں تے اج دی ویڈیو لگے آں سٹارٹ کرن دوستو۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے، آسانی نال تہاڈے تک اوہ ویڈیو پہنچے۔ ٹھیک ہے دوستو، تے اج جناب تہانوں سوہنے سوہنے وچھے جناب تہاڈے نال شیئر کرنے نیں قربانی دے، کیونکہ قربانی دا زور شور ہے ماشاءاللہ۔ عید مبارک آ رہی ہے، عید الاضحیٰ، دو تن دیہاڑے رہ گئے نیں تے ماشاءاللہ اوہناں کول جانور وی دو تن رہ گئے نیں جناب۔ دو وچھے نیں خوبصورت تے اک جناب جھوٹا۔ ہاں جی۔ اوہ تہاڈے نال کرنا شیئر انشاءاللہ۔ معیاری جانور، خوبصورت جناب، ماشاءاللہ بے داغ تے مناسب قیمت۔ ٹھیک ہے دوستو، اوہ تہاڈے نال شیئر کرنے آں اج دی ویڈیو چ، انشاءاللہ بہت زیادہ مزہ آئے گا۔ کسے دوست بھین بھرا نوں جانور چاہیدا ہوئے قربانی واسطے، اوہ جلدی توں جلدی علی بھائی دے نمبر تے رابطہ کرو، کیونکہ میلہ جناب لٹیا جانا جے، کوئی ہور لٹ لے گا۔ ایہہ توں پہلاں کہ تسیں جناب اوہناں نال رابطہ کر کے تے خرید لو۔ جناب سیلاں لاتیاں نیں اوہناں عید دیاں ماشاءاللہ، تے دیہاڑے دو تن ہی رہ گئے نیں۔ ٹھیک ہے دوستو، تے خوبصورت جانور نیں تے موقع ہتھوں جائے نہ۔ تے باقی مزید آؤ تہاڈے نال شیئر کرنے آں انشاءاللہ، تے ویڈیو دا مکمل مزہ لینا تسیں تے مکمل ویڈیو ویکھنی ہے۔ ٹھیک ہے دوستو، آؤ تہاڈے نال جانور جناب اک اک کر کے اوہناں دی خوبصورتی شیئر کرنے آں۔ بھائی ہوری کھول کے وکھاندے نیں تے جناب پکے دوندے لگے ہوئے نیں جانور ماشاءاللہ۔ چیک کرو، ایہہ وچھے نیں تے ہور جناب خوبصورت مجھاں، گاواں، ہر طرح دا جانور ایہناں کولوں ملدا ہے ماشاءاللہ۔ تے ایہناں دے ڈیرے دا وزٹ کرو، چاہے ایہناں دے نمبر تے رابطہ کرو ماشاءاللہ، تے پورا تعاون کرن گے۔ ٹھیک ہے دوستو۔ لو جی، علی بھائی دے ڈیرے تے جناب وچھے ماشاءاللہ سوہنے سوہنے جناب اوہناں نے لے کے آئے دے نیں۔ تے ایہہ آ گیا جناب اک نمبر وچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، فل دوندا ہے جی؟ ہاں جی، دوندا ہے جی۔ ایہہ وہاؤ ہاں دوندا اپنا، ساڈے ویوراں نوں چیک کرواؤ۔ آہ چیک کرو۔ تے ایہہ ویکھو جی، ماشاءاللہ دوندا لگا دا ہے، پکا دوندا۔ ہاں جی۔ تے سوہنا ماشاءاللہ خوبصورت وچھا اصیل۔ ہاں جی، اصیل بڑا ہے۔ تے بھاویں بچے پٹھے پان تے بھاویں وڈے پٹھے پان۔ ماشاءاللہ، ٹور کے وکھاؤ جی ساڈے ویوراں نوں، وچھا شوق کراؤ پورا۔ تے خوبصورت ہے ماشاءاللہ، ویکھو پورا پلیا دا ہے۔ ہاں جی جی۔ تے حسن جناب بے داغ۔ ہاں جی۔ کوئی داغ نہیں وچھے تے۔ آہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے یار، سبحان اللہ جناب، اللہ قبول کرے جی۔ ہاں جی۔ ٹورو، ٹورو، ایدھر نوں ٹورو، ایدھر نوں۔ شوق کرو دوستو، تے کسے بھائی نوں ضرورت ہوئے جناب وچھیاں دی قربانی فل ریڈی جناب، تے دن رہ گئے نیں دو تن دیہاڑے۔ ہاں جی۔ تے جناب وچھے وی ایہناں کول رہ گئے نیں دو، ماشاءاللہ، باقی وک گئے نیں۔ کسے بھائی نوں وی ضرورت ہے نا تے اوہ ایہناں دے نمبر تے رابطہ کر سکدا ہے۔ سکرین تے نمبر چل رہیا علی بھائی دا ماشاءاللہ۔ تے سستے معیاری جانور تے پکے دوندے تے سوہنے، تے قربانی ہوندی ہے خوبصورتی دی۔ ٹھیک ہے جی۔ تے دوستو، ایہناں نال جناب رابطہ کرو، انشاءاللہ مزید محبت تعاون کرن گے، فل پیار کرن گے۔ کسے بھائی نوں وی ضرورت ہے تے ایہہ ماشاءاللہ اک نمبر ویہڑا جے۔ تے آ گیا جناب۔ ساوا بچہ۔ ماشاءاللہ، کیہڑا جی؟ ساوا بچہ آ گیا۔ ساوا؟ ہاں جی۔ ساوا کیہنوں کہندے نیں؟ زردا، سبز رنگ نوں۔ سبز رنگ نوں؟ آہو۔ کہ رتا رنگ؟ نہیں، نہیں، ساوا۔ کالا۔ ہاں، کالا ساوا۔ ماشاءاللہ جی، کالا سہو رنگ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹورو اے دوستو۔ کیا بات ہے جناب، ایہہ وی پکا دوندا ہے جی؟ ہاں جی، دوندا۔ چیک کراؤ جی ساڈے ویوراں نوں۔ تے اصیل ساؤ جناب، حسن چیک کرو وچھے دا ماشاءاللہ، کوئی ماردے نہیں، پکا دوندا جی۔ ڈردا ہے صرف۔ صرف ڈردا پیا اوہ کیمرے کولوں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے ماشاءاللہ سوہنا جناب، خوبصورت ہے ماشاءاللہ، بے داغ، کوئی داغ نہیں۔ صاف ستھرا جانور۔ معقول قیمت۔ معقول قیمت جناب، نمبر چلن ڈیا سکرین تے، بھائی ہوراں نال کرو رابطہ، انشاءاللہ تہاڈے نال پورا تعاون کرن گے۔ ایہناں دے ڈیرے تے آ کے بھاویں وزٹ کرو تے ماشاءاللہ جناب پورے محبت نال پیش آن گے، تعاون کرن گے تہاڈے نال۔ ٹھیک اے دوستو، تے 3 نمبر ہن جھوٹا اے ماشاءاللہ، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ ایہہ جناب 2 نمبر وچھا اے ماشاءاللہ، ویکھو کنا خوبصورت اے، کلر چیک کرو یار۔ تے ایہہ آ گیا جناب ویہڑا۔ تیسرے نمبر والا جی۔ جھوٹا۔ آہو۔ ماشاءاللہ، تیسرے نمبر تے جھوٹا آ گیا۔ تے پورا جھوٹا اے جناب، قد چیک کرو جناب، بندے نالوں وڈا لگن ڈیا جے ایہدا قد، ہیں؟ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ٹور کے وکھاؤ، ٹور کے، اودھر نوں ٹورو۔ پورا جھوٹا جی ماشاءاللہ، ایہہ ہوئے گا کوئی 6-7 من دا؟ ہاں جی، 7 من دا پکا اے جی۔ 7 من گوشت ایہدے چ نکلنا ماشاءاللہ۔ خوبصورت بڑا جی۔ خوبصورت سانبھیا دا جناب۔ ہاں جی جی۔ ماشاءاللہ، تے سیل ساؤ۔ آہو، سیل ساؤ، باہر بچے کھڑے نیں، باہر منہ پھڑے، کوئی گل نئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے جی۔ ایہہ چوگا کہ چھکا لگا اے؟ چھگا جی۔ چھگا لگا جی، ویکھو ماشاءاللہ۔ تے باقی سیل جے، خوبصورت جے، کسے نے وڈی قربانی کرنی اے نا، ہاں جی۔ اوہ لے کے جائے جناب۔ معقول اے، 3 لاکھ تے 30 ہزار دا لیا ہویا۔ اچھا جی۔ ہاں جی۔ تے دینا کنے دا جی؟ جنے دا دوست کہن گے آپاں دے دیاں گے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، معقول قیمت۔ آہو۔ تے جناب، پکے جانور، خوبصورت، صاف ستھرے، بے داغ، کوئی داغ نئیں جانوراں چ۔ آ گئی، سیل آ گئی بس۔ سیلاں لاتیاں نیں جناب، کیونکہ دو تن دیہاڑے رہ گئے نیں تے اوہ ہن کہندے نیں جی علی بھائی کہ یار جلدی جلدی ایہہ وی جانور سیل ہو جان ساڈے۔ تے لوک جناب مسلمان جیہڑے بھین بھرا نیں، اوہ سکون نال قربانی دین، خوبصورت جانوراں دی ساڈے کولوں لے کے جان۔ کسے بھائی نوں وی ضرورت اے نا جناب وچھے دی، کٹے دی، تے اوہ ایہناں نال رابطہ کر سکدا اے۔ ایہناں دے ڈیرے تے آ کے وزٹ کرو، ماشاءاللہ۔ جھوٹی آ، جھوٹی وکھا۔ جھوٹی وی قربانی واسطے؟ نئیں، نئیں، اوہ تیار ہوئی سجرے۔ نئیں، نئیں، اجے لوک قربانی ول نیں نا زیادہ۔ اچھا۔ قربانی دا رجحان اے، کیونکہ قربانی دا ای زور شور اے۔ دو تن دیہاڑے رہ گئے نیں، عید توں بعد فیر انشاءاللہ ویڈیو پاواں گے مجھاں دی، گاواں دی۔ کی خیال اے؟ ہاں جی۔ تے ماشاءاللہ وچھے چیک کرو جناب، خوبصورت وچھے نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات اے یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہدا منہ، جناب رسی پھڑو پرلے وچھے دی، اپنا ایدھر نوں منہ کرو۔ ماشاءاللہ جناب، تے ایہدی وی رسی ایدھر نوں کرو۔ ماشاءاللہ جی، خوبصورت جانور، ماشاءاللہ، سوہنے وچھے یار، تے بے داغ۔ ہاں جی، صاف ستھرے وچھے۔ صاف ستھرے جناب، کوئی داغ نئیں وچھیاں دے اتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے یار۔ کسے بھائی نوں وی جناب پسند ہون، اوہ رابطہ کرے بھائی ہوراں نال، انشاءاللہ پیار محبت پوری کرن گے۔ ٹھیک اے دوستو، ٹھیک اے جی، بنھ دیو جی۔ اگے پچھے وی او ہجے اوتھے ای کھلو رہنا۔ لو سجنو، ایہہ ہونیاں جے محنتاں جناب، ایویں نئیں دُدھ شُدھ پیتے جاندے، محنتاں کرنیاں پیندیاں نیں۔ گرمی بہت زیادہ اے، اس واسطے مجھاں نوں نواؤ جناب، گرمی توں بچاؤ۔